على سيد الرسل وخاتم الأنبياء وعلى آله وأصحابه الأتقياء أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إلا تنصروه فقد نصره الله إذ أخرجه الذين كفروا ثاني اثنين إذ هما في الغار إذ يقول لصاحبه لا تحزن إن الله معنا آمنت بالله صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. درود شریف پڑھو سارے حضرات، محبت نال درود شریف پڑھو. پروانے کو چراغ بلبل کو پھول بس پروانے کو چراغ عنا دل کو پھول بس صدیق کے لیے ہے خدا کا رسول بس. صدیق عکس کمال محمد فاروق ذلو جاہو جلال محمد عثمان ضیاء کمال سخاء
محمد حیدر باغ بہار خصال محمد جو منکر ہے انتحار کے گناہ بکار ہیں کونین میں ہے رسوا اور عاقبت خوار ہیں۔ ایک مرتبہ بلا درود شریف پڑھ لو۔ انتہائی قابل صد احترام و صد تعظیم و تکریم میرے معزز محترم و محتشم حاضرین و ناظرین، بزرگان دین، نوجوان ساتھیوں، عزیز بھائیوں، سفر المظفر دا مہینہ ہے۔ اور عرف عام دے اندر نعوذ باللہ اس مہینے کو مصیبتاں دا مہینہ آکھیا ویندے، کوئی نحوستاں دا مہینہ آہدے، نیک شگون اس مہینے کو لو نہیں گھندے، ولسانے دیہاتی بھیرا الیاذ باللہ خصوصاً مائیاں بیبیاں وحدین بے اے منحوس مہینہ ہے، نحوستہ والا مہینہ ہے۔ میرے دوستوں، میرے بزرگوں، ایسی کوئی بات نہیں، کوئی بھی مہینہ نحوست والا نہیں، مصیبتہ والا نہیں۔ اللہ دا قرآن ہے وَمَا مِن مُصِيبَةٍ فَبِمَا كَسَبَتْ أَيْدِي النَّاسِ، کہ کوئی بھی مصیبت، دکھ یا تکلیف نہیں آدھی مگر وہ سارے ہتھاں دی اپنی کمائی ہوندی ہے۔ تو دوہنے منا مہینے کو یہ اللہ دا قرآن میرے سامنے موجود ہے، علماء، قراء، حفاظ میرے علاقے دے محترم تمہارے سامنے موجود ہیں، جتھا مہینیاں دا ذکر آئے اللہ قرآن اچ فرمائے ان عدت الشہور عند اللہ 12 شہرا فی کتاب اللہ، کہ بے شک میں اللہ نے گنتی دے 12 مہینے بنائیں۔ کتنے مہینے بنائیں؟ 12 مہینے بنائیں، اور انہاں 12 مہینیاں دا ذکر اللہ نے اپنی کتاب قرآن دے اندر کیتے۔ انہاں وچوں یہ تے آکھے کہ بعض مہینیاں کو بعض دے اتے فضیلت ہے، بعض کو بعض دے اتے کیا ہے؟ فضیلت ہے۔ او فضیلتاں دیون والا کون ہے؟ نبی اللہ دے سارے سچے ہیں، سارے پیغمبر شان والے ہیں، لیکن قرآن آکھے تلک الرسل فضلنا بعضهم علی بعض، بعض رسولوں کو اساں بعض دے اتے کیا عطا کی تھی؟ بولو،
فضیلت عطا کی تھی. فضیلت دیون والا کون ہے؟ بولو نا. کتاباں اللہ دیاں ساریاں سچیاں. 4 کتاباں تورات، زبور، انجیل، قرآن کہہ دیا کتاباں. لیکن قرآن کو ساریاں کتابوں تو کیا دیتی ہے؟ فضیلت دیتی ہے. ٹھیک ہے نا بھائی؟ تو نعوذ باللہ اے آکھنا کہ نحوست ہے، اے مصیبت ہے، اے درست. بولو. میں آکھوں کہ میرے آقا امام الانبیاء، فخر کائنات، تاجدار مدینہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی پوری زندگی عظمت والی ہے یا کوئی نہ؟ ٹھیک ہے نا؟ دن ہیں یا راتاں ہیں، شان والیاں، مقام والیاں، عظمت والیاں، رفعت والیاں، بلندی والیاں. لیکن جب میں اپنے آقا دی زندگی دا مطالعہ کی تھے، خدا دی قسم ساری زندگی وچوں میں کو 2 راتاں ایسیاں ملیاں کہ انہاں دا مقابلہ سائیں دی پوری زندگی دیاں راتاں نہیں کر سکتیاں. حضور علیہ السلام دی عمر کتنی؟ بولو کتنی؟ 63 سال. سنت عمر 63 سال. 63 سال وچوں میں کتنے راتاں چنیاں؟ زور بولو. 2 راتاں. 2 راتاں ایسیاں کہ انہاں راتاں دا مقابلہ حضور دی زندگی دی بئی کوئی رات نہیں کر سکتی. انہاں وچوں ایک معراج والی رات ہے. کیڑی رات ہے؟ معراج والی رات. تے دوجی ہجرت والی رات. کیڑی رات؟ ہجرت والی رات. نہ معراج دی رات دا کوئی مقابلہ، نہ ہی ہجرت والی رات دا کوئی مقابلہ. والا اللہ دی تقسیم دیکھو، تقسیم دیکھو. معراج دی رات فرمایا میرے محبوب میں تہاکو عطا کر چھوڑی، تہاکو دے چھوڑی. تے ہجرت والی رات تہاڈے یار کو دے چھوڑی. نعرہ تکبیر، نعرہ رسالت. یا میں یہ آنکھاں توجہ میری طرف، میں جملہ لینا پیا کہ معراج دی رات اللہ نے اپنے محبوب کو عطا کر چھوڑی، اور ہجرت دی رات اپنے محبوب دے محبوب کو عطا کر چھوڑی. کیونکہ میرے آقا دا دل بھی نہ، میں سارے صحابہ نال ٹھردا ہے، لیکن جتنا صدیق دے نال ٹھردا ہے نا، خدا دی قسم. میں موضوع تو تھوڑی جی ہٹ کے گل کر رہا. میرے آقا امام الانبیاء سرور کونین تاجدار مدینہ صلی اللہ علیہ وسلم دی مشرکین نے حجب کی تھی. سائنس پریشان جناب حسان میرے آقا نے ممبر بچھا لیتے. ممبر بچھا کے سنگ نے فرمایا حسان یہ لوگ میری حجب کر رہے ہیں،
تسا میریاں تعریفاں کرو۔ حسان ممبر تے بیٹھے نے تے ممبر تے بیٹھ کے میرے آقا دیاں تعریفاں، میرے آقا دیاں صفتاں، میرے آقا دیاں نعتاں آپ بیان کر رہے نا اپنی زبان دے نال، اپنے شاعرانہ کلام دے نال۔ اَدِ وَأَحْسَنُ مِنْكَ لَمْ تَرَ قَطُّ عَيْنِي وَأَحْسَنُ مِنْكَ لَمْ تَرَ قَطُّ عَيْنِي وَأَجْمَلُ مِنْكَ لَمْ تَلِدِ النِّسَاءُ خُلِقْتَ مُبَرَّأً مِنْ كُلِّ عَيْبٍ كأنك قد خلقت كما تشاء۔ حسان نے جب میرے آقا دیاں تعریفاں کیتیاں، میرے محبوب دے قصائد پڑھے، میرے آقا دیاں نعتاں پڑھیاں، میرے محبوب سندے رہن سندے رہن سندے رہن۔ والآخر تے میرے آقا نے فرمایا حسان تے میریاں تعریفاں کیتیاں، اجل میرا دل نہیں بھریا، میرا ہاں نہیں ٹھریا، میرا سینہ نہیں ٹھریا، میرا وجود سیر نہیں ہویا، رجیا نہیں۔ آقا کیوں؟ فرمایا حسان ذرا میرے یار دے بارے، میرے یار دے بارے، میرے غمخوار دے بارے، میرے دیوانے دے بارے، میرے مستانے دے بارے، میرے پروانے صدیق اکبر دے بارے وی تے کچھ آکھیاں جو میں محمد دے کلیجے دے اندر ٹھنڈ پوے ہاں، میں محمد دے سینے دے اندر ٹھنڈ پوے ہاں، میرا ہاں ٹھرے ہاں۔ اللہ دی قسم علاقہ بستی قاضی والیوں، جب میرے آقا نے حضرت حسان تے اے فرمائش کی تھی، اے فرمائش کی تھی جی میں تو صاحب اپنے نعت خانہ تے فرمائشہ کریں میں حافظ نواز اے سنا میں آ، ڈاکٹر عمران اے سنا میں آ، میں قربان ونجا اس ابو بکر صدیق تو کہ جدے بارے حضور حضرت حسان کو آپ فرمائش فرمے دے پائیں۔ نعرہ تکبیر، شان محمد مصطفیٰ، شان سیدنا صدیق اکبر۔ میرے آقا فرمائش کرنا لے، حضور فرمائش پہ فرمینے کہ حسان حسان میرا دل نہیں پیا ٹھردا، ذرا میرے یار دے بارے، میرے یار دے بارے خدا دی قسم لوگو اگو بھی حسان حضور دا نعت خان آئی، حضور دا شاعر ہاں آنکھ لگا آقا میں کیا میری مجال کیا، میں کیا میرا کلام کیا، میں کیا میرا قلم کیا، میں کیا میریاں تعریفاں کیا۔ آقا میں اتھوں شروع کرے نا جتھوں خدا نے شروع کی تے۔ عظمت صدیق اکبر، عظمت صدیق اکبر، نعرہ تکبیر۔ تو گال میری سمجھ نہیں آندی بھئی، یہ اس واسطے کہ میں لئیے دہاں تاں چپکی دی بیٹھے ہوئے ایمیں نا حسان دے آقا میں کیا میرا کلام کیا، میں تو یار دے بارے اتھوں شروع کرے نا جتھوں کہیں شروع کی تے خدا نے او یارو صدیق اکبر دے بارے اگر کہیں لڑائی کرنی ہے تو خدا نال ونج کرے، اللہ نال کرے، سارے نال کیوں لڑ دے۔ حضرت حسان آدن آقا کہ ثانی اثنینی
في الغار المنيف وقد ثاني اثنين في الغار المنيف وقد طاف العدو به إذ صعد الجبل وكان حب رسول الله قد علموا من البرية إذ لم يعدل به رجلا عد ثانی اثنین دو کا دوسرا ثانی اثنین ایک کہیں آنکھے میرے آقا نے بھی نہیں آنکھا، جناب عمر نے بھی نہیں آنکھا، جناب عثمان نے بھی نہیں آنکھا، جناب حیدر کرار نے نہیں آنکھا۔ مولوی دی گل نہیں، پیر دی گل نہیں، واعظ دی گل نہیں، عالم دی گل نہیں، فاضل دی گل نہیں، خطیب دی گل نہیں، مقرر دی گل نہیں، مبالغہ آرائی نہیں، بستی قاضی والے ہو، اے اللہ دی گل لے، زبان خدا دیے تے شان میرے آقا دے یار دیے۔ ثانی اثنین، ثانی مانی بھی دو، جی میں ساری گنتی ہے نا، توجہ کرائے، ایک تے اگو دو، اردو دے اندر آدھن ایک تے اگو دو، عربی دے اندر آدھن واحد تے اگو ثانی، ایک تے دو، گنتی تو شروع تھی گی ایک کولو کتو ایک کولو یہ تو گنتی شروع تھی دیئے تے ایک تو پہلے بولو نا، ایک تو پہلے کشے کوئی ایک تو پہلے حضرت امام ابو حنیفہ رحمت اللہ علیہ کولو ایک دہریہ آیا آکھن لگا حضرت میں کو عقل نال سمجھاؤ کہ خدا تو پہلے کیا ہوا، خدا تو پہلے کیا ہوا؟ حضرت فرمایا کوئی شے کوئی نہ ہے، وہ اکی میں نہیں، دلائل نال سمجھاؤ۔ آپ نے فرمایا اچھا تو گنتی آن دیئے، وہاں کہ جی ہاں، فرمایا گننا، وہ گنے 1 2 3 4 5 6 7 8 9 10، فرمایا بس، الٹی گنتی آن دیئے پٹھی، وہاں کہ جی ہاں، فرمایا 10 تو پہلے کیا؟ کہ 9 تو پہلے، 8 تو پہلے، 7 تو پہلے، 6 تو پہلے، وہاں کہ مولانا مسئلہ نسو، فرمایا مسئلہ نسے نا، 6 تو پہلے، آکے 5 تو پہلے، 4 تو پہلے، 3 تو پہلے، 2 تو پہلے، 1 تو پہلے، وہاں کہ کشے نہیں، فرمایا اللہ ہی 1 کے تے 1 تو پہلے، جی میں 1 تو پہلے کچھ نہیں تے اللہ بھی 1 کے تے 1 تو پہلے کچھ نہیں تے 1 تو گنتی شروع تھی دی، 1 تو آری گنتی ہے، 1 میری گنتی ہے، 1 دین دی گنتی ہے، اسلام دی گنتی ہے، وہ اسلام دی گنتی دے اندر، مسلمانہ دی گنتی دے اندر جلے مسلمانی شروع تھائیے، جتوں اسلام شروع تھے تے اسلام بیان کرن والا میرا آقا آمنہ دا لالے، تو اسلام دی گنتی سب تو پہلے جتوں شروع تھائیے وہ حضرت ابو بکر صدیق ہے۔ کوئی تو آنے کو لے پوچھے نا کہ سب تو پہلا مسلمان، بولو سب تو پہلا مسلمان کون ہے؟ صدیق اکبر ہے، پہلا نمبر بھی صدیق اکبر دا ہے تے دوجا قرآن اہدا پائے، میں تو گلے سم غار والی رات تے ایک معراج والی رات، معراج دی رات رب نے بنائی کس واسطے؟
فرمایا سب نبی اپنے اپنے شان دے مطابق اچے، اپنے اپنے مقام دے مطابق اچے، لیکن معراج دی رات بنا کے رب نے دسایا اے میرے نبیو، اے میرے رسولو، اے میرے پیغمبرو، تساں اپنی اپنی ظلم دے مطابق، گمان دے مطابق اپنے آپ کو اچھا سمجھتے ہو سو، لیکن میرا اچھا آمنہ دا لال او ہے جیڑا اس رات دے اندر بیت اللہ تو اتا ہو کے آیا، پہلے دوجے تریجے چوتھے پنجویں چھویں ستویں آسمان تو اچھا ہو کے آیا، سدرا لو قلم عرش و کرسی دنافت دلہ دیاں منزلہ طے کر کے ساری کائنات تو اچھا ہو کے آیا۔ اے میرا محبوب محمد مصطفیٰ آکھو صلی اللہ علیہ وسلم تے ہجرت دی رات میں تو کیوں کھن اللہ نے ابو بکر کو عطا فرمائی، آقا دے یار کو عطا، آقا دے یار کو عطا فرمائی، فرمایا میرے آقا نے او میرے پیارے صحابہ، او عمر، او عثمان، او علی، او طلحہ، اے زبیر، اے عشرہ مبشرہ، تساں سارے اپنے اپنے عزم مطابق، گمان مطابق اچھے اچھے شانہ والے، مقام والے، عظمت والے، رفعت والے، لیکن میرا اچھا ابو بکر صدیق او ہے، سب تو اچھا صحابہ وچوں ابو بکر او ہے جڑا ہجرت والی رات بارے نبوت کو چاہ کے موڑھیاں دے اتے 5 میل دی چڑھائی چڑھ کے آیا، اے ابو بکر پوری امت کو لو اچھا ہے۔ اور اے اونچائی، توجہ ہے میری طرف، بولو نا، ہے نا توجہ، اے اونچائی کہہ دیتی ہے ہمیشہ ہمیشہ اونچائی او کو مل دی ہے جیڑا جھکا تھی، غور کرائے میرے جملیاں تھے، جیڑا کیا تھی وے، زورن بولو، جیڑا جھکا تھی وے نا، اے ہجرت والی رات، ہجرت والی رات میرے آقا بھی چل دے پین، جناب ابو بکر بھی چل دے پین، سائیں بھی چل دے پین، ابو بکر بھی چل دے پین، معن اچانک نگاہ صدیق قدمین نبوت تے پئی، صدیق دی نگاہ حضور دے قدمہ تے پئی، میں قربان تھی میں انہاں قدمہ تو، خدا دی قسم، اور لوگو تو کوئی ادراک ہی نہیں ہے میرے آقا دے قدمہ دا، میں جملہ بولے میں قربان تھی میں انہاں قدمہ تو، اے قدم اوہن جائے زمین تے لگن، جائے مقام تے لگن، اللہ انہاں کو اس زمین کو، اس مقام کو جنت بنائے تے جائے مقام تے لگن، اللہ نے اس مقام دیاں قرآن دے اندر قسمہ چاہیاں، کیا چاہیاں نا، قسمہ قدم حضور دے لگن، کیا لگن، ایک تیرا قدم، میرا قدم، مولوی دا قدم، پیر دا قدم، واعظ دا قدم، عالم دا قدم، ایک میرے آقا دا قدم، سائیں دا قدم مکے دے اندر لگے، اللہ دے لا اقسم بہذا البلد، لا اقسم بہذا البلد، فرمایا میں کو قسم ہے این شہر مقدس دی، این مکہ مکرمہ دی، اللہ کیوں قسم چاہتی ہے، اتھا بیت اللہ ہے، فرمایا نا، حجر اسود ہے، فرمایا نا، چاہے زمزم ہے، فرمایا نا، صفا ہے، فرمایا نا، مروہ ہے، فرمایا نا، اللہ کیوں قسم چاہتی ہے، فرمایا وَأَنْتَ میرے حبیب جتھا توالے قدم لگن میں خدا اون مقام دیاں اون زمین دیاں قسمہ چاہنا، معلوم ہویا توجہ کرائے نبوت دے قدم دلیل ہیں عظمت تے بلندی دے، نبوت دے قدم دلیل ہیں عظمت دی بلندی دی، جے مکے دے اندر لگن تے مکہ اچا، جے صدیق دے موڑھیاں تے لگن تا صدیق، اب بولو نا،
میرے دوستوں، میرے بزرگوں، میں گزارش کر رہا کہ میرے آقا نے فرمایا، اور میرے پیارے صحابہ، تسا اپنے اپنے شان مطابق کچھ، اپنے اپنے مقام دے مطابق کچھ، لیکن میرا اچا صدیق او صدیق ہے جڑا 5 میل غار دی چڑھائی تے، غار دی بلندی تے چاہ کے آیا۔ اللہ دے نبی کیویں اچا ہویا؟ توجہ کرائے ڈاکٹر صاحب، ذوق دی گل ہے، کیویں اچا ہویا؟ میرے آقا چل دے پائے، ابو بکر چل رہا پائے، اچانک ابو بکر صدیق دی نگاہ حضور دے قدمت تے پائیں کہ ریشمی قدم، مرمری قدم، اللہ اے مرمری قدم، ریشم تو زیادہ نازک قدم، مکہ دی پتھریلی زمین، کنکریلی زمین، او جناب پتھریاں کنکریاں میرے آقا دے قدمہ کو چمدیاں ہن کہ آبلے پومن لگ گئے اور لوگوں چھالے پومن لگ گئے تے انہاں قدمہ دے وچوں خون رسن لگے تے عاشق صادق دیوانہ پروانہ مستانہ میرے آقا دا ہر شے برداشت کر سکدے، پر نبوت دے تکلیفاں برداشت نہیں کر سکدا۔ میرے آقا دے قدموں وچوں خون رسن لگے، ابو بکر برداشت نہیں کرن لگا۔ آقا سوار ہو ونجو۔ ابو بکر کیڑی شے تے سوار ہوواں، کیڑی چیز تے سوار ہوواں؟ اگے تیریاں سواریاں ہوندیاں ہن۔ فرمایا آقا کوئی وجہ نہیں ہے، کوئی گل نہیں ہے، جے سواری کوئی نہیں ہے تو میں خود ابو بکر تہاڈی سواری بنن واسطے تیار ہاں۔ بستی قاضی والے دوستو، اللہ دی قسم، پھر میرے آقا بھی موج دے اندر آ گئے، نبوت بھی موج دے اندر آ گئی ہے، میرے آقا بھی موج دے اندر آ گئے۔ فرمائنے توجہ کرائے، ابو بکر جی آقا، فرمایا تو جھکا تھی، تو نیما تھی، تو جھکا تھی تے میں تیرے موڑھیاں تے نبوت والے قدم رکھ کے تے کو اچا کر چھوڑا۔ لوگ گل دلیل دے نال گل کرے ساں۔ میرے دوستو، میرے بزرگوں، تسا حج عمرے تے وے طواف کعبہ کرے وے، قاری بشیر صاحب تسا بھی گئے وے طواف کعبہ کرے وے، بیت اللہ دا طواف کرے دیاں جلے 7 چکر ہو ویندن، حکم آیا کھڑے حاجیو زائرین عمرے والو جی، فرمایا طواف قبول نہیں۔ اللہ کیوں؟ فرمایا جب تک ای پتھر تے کھڑے ہو کے، اس پتھر تے کھڑے ہو کے 2 رکعت نماز نفل نہ پڑھ سو۔ اللہ ایک ایسا پتھر ہے، فرمایا حاجی دیکھتے صحیح، زیارت دے کر، عمرے والیا زیارت کر۔ جب حاجی اس پتھر دے نزدیک ویندے، پتھر دے قریب ویندے، کیا دیکھ دے؟ شیشے دے بندر بند اے پتھر، ایدے اتے 2 قدمہ دے نشان ہیں۔ کیا ہیں؟ قدمہ دے حاشب ہیں کہ کوئی نہ بولو نا، گہرے ہیں یا نہیں ہیں؟ گہرے نشان ہیں۔ یہ کیندے نشان ہیں؟ کیندے نشان ہیں؟ یہ قدم کیندے ہیں؟ فرمایا اللہ دے نبی، اون نبی دے جیدہ نام ابراہیم خلیل اللہ ہے۔ کیا ہے؟ ابراہیم خلیل اللہ۔ خلیل کی میں بنے؟ اللہ دا دوست کی میں بنے؟ مالک فرمائے میرا گھر بنا۔ میرا کیا بنا؟ دورن بولو، گھر بنا، میرا گھر بنا۔ ابراہیم علیہ السلام گھر بنائے، بڑے دے پہن بیٹا مزدوری کریں دا بے،
जे तक हथ गए अल्लाह दा घर बनाए जिथा हुण हथ अग्गा नहीं वेंदे मिस्त्री बैठन ए आदन गो बनाऊं क्या बनाऊं गो बनाऊं ता उता तामीर थी सी गो दे बगैर तामीर नहीं अल्लाह जे तक मेरा हथ वेंदा हा ओ तक ते तेरा घर बन गए हुण मैं चाहदा ही को उच्चा बनावा लकड़ी कोई नहीं फट्टे कोई नहीं एदे बांस गोल आनन अल्लाह गैर जी जरा वादी है फरमाया इब्राहिम परेशान न थी वो अल्लाह क्या करा फरमाया उस सामने देख पत्थर पे पत्थर वो चाह के घेर डाओ हजरत इब्राहिम पत्थर चाह के घेरन लेकिन परेशान खड़न अल्लाह ये पत्थर 2 फुट 2.5 फुट उच्चा है मैं इंदे उत्ते चढ़ खड़ा तेरा घर 2 फुट उच्चा बनवे सी 2.5 फुट उच्चा बनवे सी लेकिन मैं तो बहुत उच्चा बनावना चाहना बहुत उच्चा बनावना चाहना फरमाया इब्राहिम परेशान न थी अल्लाह क्या करा फरमाया ई पत्थर ते कदम रखना तेरा काम है ते तेरे कदमों दी बरकत दे नाल ई पत्थर को उच्चा करना मैं रब दा काम लोगो ए नबुव्वत दे कदम हन कोई आम कदम न हन डॉक्टर साहब जुमला दे मा तो जब नबुव्वत ने कदम रखन ए पत्थर उच्चा होवन लग गए शाम तक 8 बार आयन ए उच्चा थे 10 बार आयन उच्चा थे 12 बार आयन उच्चा थे जू ही नबी दे कदम हटन ए पत्थर तले आए मालूम होया नबी दे कदमा दी अजमत है जै मकाम ते आवन वो मकाम को उच्चा कर लेंदन ओ लोगो इब्राहिम खलीलुल्लाह ए इब्राहिम अलैहिस्सलाम ते तले पत्थर है जे पत्थर ते इब्राहिम दे कदम आवन ते पत्थर उच्चा होवे दे जे सिद्दीक ते नबुव्वत दे कदम आवन इमामुल अंबिया दे कदम आवन सिद्दीक उच्चा नहीं होया ए सिद्दीक दा शान बाद ही चे पहले नबुव्वत दा शान है पहले कहंदा शान है जोर नाल बोलो नबुव्वत दा मेरे आका ने फरमाया अबू बकर सवारी फरमाया आका कोई बात नहीं है सवारी नहीं है ते मैं खुद सवारी बनना मेरे आका ने फरमाया अबू बकर तू झिक्का हो बन मैं नबुव्वत दे कदम रख के ते को ऊंचा करे सा हजरत अबू बकर सिद्दीक झिके हो गए न बस्ती काजी वाले हो जब अबू बकर झिके हुए न नबुव्वत ने कदम रखे न मेरे आका ने कदम रखे न खुदा दी कसम ए नबुव्वत दे कदम कोई आम कदम नहीं है मामूली कदम नहीं है अबू बकर सिद्दीक ने जब उतना हो के मेरे आका को चाहते सही बैठन था तवज्जो मेरो कराए मेरे आका अबू बकर दे मोढ़ियां दे उत्ते बैठन था मोढ़े अबू बकर दे मोढ़े सिदाकत दे उत्ते कदम नबुव्वत दे उत्ते वजूद नबुव्वत दा हुण ते रिवाज खत्म हो गए मैं भी ही इलाके दा तुस भी मेरे देहाती भिरा अगे बाल चलदे हन बड़े बाबे दे नाल लाडे दे नाल ते अब्बा चंदा हई बाल मोढ़ियां ते बांधा ही ए मेरे देखो जल्ले बाल मोढ़ियां ते बांधा हा ते वल इवें उतू इवें पकड़ बांधा ना पकड़ बांधा बोलो दसे पकड़ बांधा ना हैं पीछे बाबा आधा यार थोड़े जे हाथ जरा बिया नहीं बस इतने तो ऊंचे करता जो मैं कुछ से कुछ इवें है ना हैं तवज्जो करे नबुव्वत मेरे आका चल दे आनन ते अबू बकर ने मोढ़ियां थे जो चाहते कहें पैरां को डिठे तो टोर नबुव्वत दी नजर आती है
ٹور کیڑی شے دی نظر آندی ہے؟ ٹور نبوت دی نظر آندی ہے۔ جے کہیں چہرے تو ڈٹھے تے ٹور ہک ٹور اے ابو بکر دیے جو ابو بکر زمین تے چلدا آندے، زمین تے چلدا آندے، جے قدمہ کولو دیکھو تے صداقت نظر آندی ہے، جے چہرے کولو دیکھو تا نبوت نظر آندی تکبیر شان سید ٹور ابو بکر دیے تے ٹور آمنہ دلال دیے ہیں تے ول میرے دوستو میرے بزرگو اگلی گل لسی ونجا میرے آقا میں موڑھیں تے جو بیٹھن نا تصورات دی دنیا چ میرے نال آؤ میں بیٹھن نا حضور بیٹھن تے قدم مبارک لٹکے ہوئن حضور دے قدم میں لٹکے ہوئن سینہ ابو بکر صدیق تے کہندے سینے تے ابو بکر صدیق دے سینے دے اتے سینے دے اتے میرے آقا دے قدم ہیں تے سینے چ کیا ہوں دے اللہ تے چاہ کیا ہوں دے دل کوئی عام دل نہیں نبوت دا دل ہے میرے آقا دے دل ہے قدم ابو بکر صدیق دے ہیں تے دل قدم میرے آقا دے ہیں تے دل نبوت دا ہے اے جب قدم سینے تے لگن ایویں سمجھو جویں بجلی دا ایک پلگ ہوندے تساں دے اندر لے دے وے تار او پاور پلگ اون دے اندر جیلے پلگ لگ دے کیا آندے کرنٹ آندے کیا آندے کرنٹ آندے نبوت دے قدم مبارک ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دے اس دل دے اتے جب آئین ایک پاور پلگ دی صورت دے اندر خدا دی قسم انوارات نبوت تجلیات نبوت صدیق دے سینے دے اندر حلول کرن لگ گئے انوارات نبوت تجلیات نبوت برکات نبوت فیوزات نبوت صدیق دے سینے کیا کر گئے حلول کر گئے حلول دا لفظ سمجھ آنا پہ جی اس سینے دے اندر جو ایویں لتھن نا لتھن پتہ ہے کیا بنے تو کوئی سمجھنا آسی حلول دی سمجھنا آسی یہ انوارات نبوت تجلیات نبوت فیوزات نبوت صداقت دے سینے دے اندر جب گئے اتنا حلول کیتن کہ جلے حضور پر نور صلی اللہ علیہ وسلم مدینہ منورہ تو پہلے قبا دی وسطی دی اندر بہن کے بیٹھن جوق در جوق مدینے دے لوگ آندے پائن جوق در جوق آندے پائن انہوں صدیق بیٹھن انہوں میرے آقا بیٹھن آون والیاں دے اندر اشتباہ پیدا ہوئے پہلے ابو بکر کو ملدن وقت میرے آقا کو ملدن پہلے ابو بکر کو ملدن ول میرے آقا کو ملدن یعنی سنان نہیں پئی تھی سکتی پہچان نہیں پئی تھی سکتی کہ آقا کون ہے غلام کون ہے مالک کون ہے نوکر کون ہے آقا کون ہے خادم کون ہے ابو بکر صدیق نے ہی کیفیت کو بھانپے فوراً اٹھن صداقت والی چادر لہائی نے صداقت والی اے چادر اتار کے تے میرے آقا تے ایویں چھان کر کھڑن فرمایا تاکہ دنیا والیاں کو پتہ لگے کہ آقا کون ہے تے غلام کون ہے مالک کون ہے تے نوکر کون ہے حضور پر نور صلی اللہ علیہ وسلم موت دے اندر ہے فرمایا ابو بکر آج چادر تیری ہے شام میں محمد مصطفیٰ تے کی تھی کل کلاں دن قیامت تک روزے میرے دی چھاں ہو سی تے کو اپنے سبز گنبد دے اندر سمیت اے ہے حلول انوارات نبوت دا تجلیات نبوت دا اس سائیں دے قدم جو سینے دے اتے لگن ایویں پاور پلگ ہاؤس دے اندر ایویں کرنٹ آئے کہ صداقت و نبوت دے درمیان اشتباہ پاون لگ گئے ہجرت والی رات ایویں رات نہیں ہے کوئی گال سمجھ آندی پئی یا کوئی نہ
میرے دوستوں میرے بزرگوں میں گزارش کر رہی ہوں کہ میرے آقا نے فرمایا ابو بکر تو جھکا ہو میں نبوت دے قدم رکھ کے تے کو اونچا کر چھوڑا میرے دوستوں میرے بزرگوں جناب سیدنا ابو بکر صدیق جھکے ہو نا تے میرے آقا نے اپنا وجود مسعود ابو بکر صدیق تے وجود دے اتے رکھے تے صدیق میرے آقا کو چاہ کے وینا پائے لوگ تو کو سنویندن کہ جناب جب میرے آقا بیت اللہ دے اندر آئیں توجہ کرائے بیت اللہ دے اندر آئیں مکہ فتح ہوئے فتح مکہ دے دوران نعرہ تکبیر بلند آواز نعرہ تکبیر شان رسالت شان صحابہ جی ہاں السلام علیکم تو کو سنایا میں نے کہ جناب جب میرے آقا نے مکہ فتح فرمایا تے بیت اللہ شریف دے اندر کعبہ بیت اللہ دے اندر میرے آقا پہنچے نا تے اندر 360 بت کھڑے اندر لات منات عزا حبل اے بڑے بڑے بت کعبہ بیت اللہ دے اندر رکھے ہوئے ہیں میرے آقا نے میرے محبوب نے جڑے جڑے جھکے بت ہننا انہاں کو گرائے انہاں کو ڈھلائے تے ہن جڑے اچے بتان اتے کھڑے انتے میرے آقا دا ہاتھ نہیں ویندا پیا حضرت علی میرے آقا دے نال لیکن حضرت علی دی بھی قد چھوٹی آئی اے بھی نہن پر ڈھلا سکدے تے انہاں بتاں کو ڈھلاونا ضروری آئی انہاں اصنام کو ڈھلاونا ضروری آئی میرے آقا نے فرمایا میرے محبوب نے فرمایا علی جی علی میرے کندھوں پر سوار ہو جاؤ میرے موڈھیاں تے سوار ہو بنجاؤ میرے موڈھیاں تے چڑھ کے انہاں بتاں کو گراؤ انہاں بتاں کو ڈھلاؤ حضرت علی آکھن لگے آقا اے ادب دے خلاف ہے کہ میں تواڈے موڈھیاں تے سوار ہونا موڈھیاں تے میں چڑھاؤں میں نہیں کر سکدا آقا تساں مہربانی کرو میرے موڈھیاں تے چڑھو میرے موڈھیاں تے سوار ہو تے تسا اتے کھڑ کے انہاں بتاں کو گراؤ او بستی قاضی والے لوگوں دنیا جان دیئے میرے آقا نے فرمایا علی یہ بار نبوت ہے یہ کیا ہے بار نبوت ہے بوجھ نبوت ہے علی تم نہیں اٹھا سکو گے تساں نہ چاہ سکسو اور واقعتاً علی نہ چاہ سکدے ہن علی جوان ہن علی زورن بولو جوان ہن کیوں جب حضور نے اعلان نبوت فرمائے کلمہ حضرت علی پڑھے جوان ہن بچے ہن بولو نا کیا ہن بچے ہن تو اقواد ہن حضرت علی خلافت دے حقدار ہن تے پہلا نمبر انہاں دا ہا میرے دوستوں میرے بزرگوں توجہ نال میری گل سنائے کوئی نبی کو اس وقت تک نبوت دا اعلان کرن دی اجازت نہیں دیتی گئی جب تک کہ وہ نبی دی عمر 40 سال نہیں تھی کتنے سال نہیں تھی ہیں کتنے سال نہیں تھی 40 سال نہیں تھی میرے آقا اعلان نبوت فرمائے حضرت علی دی عمر کتنی آئی 9 سال تو گل یاد رکھیں دے نہیں وے وجلے تو پرو کوئی گال کریں دے پیچھے ایمیں خودی کھنے دے وے حضرت علی دی عمر کتنی آئی سارا مجمع بولے کتنی عمر آئی 9 سال
تے میرے آقا دا عرصہ نبوت کتنا ہے؟ کتنے سال؟ 23 سال. زور نال بولو تاکہ جنہاں کو یاد نہیں وہ بھی سن گنن. کتنا ہے؟ 23 سال. 23 تے 9 32 سال. کتنے؟ 32 سال. تے نبوت نبی اعلان کرے دے کتنے سال اچ ہیں؟ 40 سال اچ. کتنے سال اچ؟ 40 سال اچ. حضرت علی کتنی عمر دے ہن؟ اصولی طور تے بھی 32 سال عمر ہے. یہ منصب خلافت تے نہیں آ سکتے. ابو بکر فرمایا تساں آؤ. کتنا؟ 2 سال، 2.25 سال. حضرت عمر کتنا عرصہ؟ جی چپ. یوں کچھ ہے. تو بڑے دیوانے پروانے مستانے تے نعرے تے شور شرابہ کہنا. فضل تیری پٹی نہیں جھلی دی کتنے جی؟ اللہ ایویں تا نہ آکھو یار، زندگیاں گزر گئن. اساں ایویں 2-3 سال دے آسے تے ابا جی ہونی تھے سکول جلسہ کریں دیان. حضرت قریش صاحب، حضرت تونس صاحب، حضرت مولانا قائم الدین صاحب، حضرت سید نور الحسن شاہ صاحب بخاری صاحب، یہ سارے حضرات جڑے ہیں میرا حضرت گھر یہیں تھے. ٹھیک ہے نا جی؟ یہ چچے ڈاڑیاں والے ایمان اللہ صاحب حضرت حافظ صاحب کہیں نہیں رسیا علماء نے ہیں تسا کریں توجہ نہیں کی، کریں خیال نہیں کیتا، کریں ہی پاسے اپنے عقیدے کو پکایا نہیں. انہیں دا اتنا جہاں بچہ ہے 12 امامہ دے نام یاد ہیں، 14 معصومہ دے نام بولے نا یاد ہیں. یہ وستیاں بدلیاں گئی ہیں. کیوں؟ تمہاری محنت ختم تھی گئی ہے. تساں آج کل مفتی بنائے اے مفتی ہے بڑا کوئی گال جو دسو وہ باشو فیس بک تے آئی کھڑی ہے. مولویوں دی ضرورت کی ہی ہے. یہ امام بھی وڈا ہی ہوئے تے مفتی بھی وڈا. میں غلط آدھا بیٹھا کریں کوئی دلیل دی بات، کوئی مسئلے دی بات نہیں جی. فیس بک تے آیا کھڑا ہے بھئی. آکھن والا کون ہے؟ دسن والا کون ہے؟ اون بدبختہ کریں پچھورا کیتے، کریں پتہ کیتے کیا ہے کون ہے. بس تسا ایمان گد دیا ہے. میرے عزیزوں، میرے دوستوں، میرے بزرگوں، میں ہاتھ جوڑ کے عرض کرے نا، زندگی دا پتہ نہیں. اپنا عقیدہ پکاؤ، اپنے عقیدے کو یاد کرو. ہوں میں جڑے ویلے دا آیا سامنے نوجوان بیٹھے بس ایویں ڈہدا بیٹھے ایک واری بھی اڑتے نہیں ڈٹھا کہ مولوی کیا حساب ہے. ایویں نا بیٹا میں تو 3:45 دا ٹائم دیتا ہے حضرت کو. 4:05 تھی گئے بھائی مہمان میں ہر روز دا ہاں. یہ گال بھی درمیان چ رہ گئی انشاءاللہ زندگی باقی تے وقت کہہ ویلے 2 منٹ واسطے بھائی محمد عمر فاروق صاحب ناز پر سلام دے بعد 2 منٹ واسطے صحابہ دا دور خلافت 10 سال 12 سال 6 سال. سارے ساتھی محبت نال باواز بلند درود پاک پڑھ گئے نو تھوڑے ہو
غار دیا سئی نال جو گزریا کلیاں نے صدیق دے دیوانے زور نال بولے سن سبحان اللہ کرو اہن مٹھیاں راتاں غار دیا سئی نال جو گزریا کلیاں نے صدیق تے ساریاں یاراں تو رب وکھریاں رحمتاں گلیاں نے اہن مٹھیاں راتاں غار دیاں سئی نال جو گزریا کلیاں نے ہجرت والی رات بھلی جے رات نبی دی ذات چلی ہجرت والی رات بھلی جے رات نبی دی ذات چلی صدیق اکبر دے موڑیاں تے محبوب خدا دیاں تلیاں نے زور نہ لگ سبحان اللہ صدیق اکبر دے موڑیاں تے محبوب خدا دیاں تلیاں نے صدیق اکبر ہے لوگوں جد مہر تے احمد چڑھیا جے ساری خلقت تو پہلے آقل رسول تے پڑھیا او تا روز حشر شرمندہ تھی سی جڑا نام صدیق تو سڑیا بس کم ترو حقدار جنت دے جن لڑوی صدیق دا پڑیا آخری مصرع ذرا زور نہ لگنے سبحان اللہ او کیویں ناگ دی زہر پچا بیٹھا کیویں ناگ دی زہر پچا بیٹھا اکھیاں رخسار تے لا بیٹھا اکھیاں رخسار تے لا بیٹھا ہنجو رخ محبوب تے کریانے ہنجو رخ محبوب تے کریانے او جی میں ترٹ دیا پھل دیا کلیاں نے صدیق تے ساریاں یاراں تو رب وکھری رحمتاں گھلیاں نے ایک دو اعلان 18 اکتوبر بروز اتوار بستی قاضی بعد نماز مغرب خواجہ عبد المالک صدیقی سے پیر طریقت حضرت مولانا خواجہ عبد المالک صدیقی سے 18 اکتوبر بستی قاضی بعد نماز مغرب ترائے نومبر بستی قاضی محمد ارشد سومرو اور